ٹھیک ہے جناب، شکر اللہ دا۔ تسی سناؤ؟ دعا ہے۔ ادھر کی ٹھیک رزلٹ ہویا؟ ٹھیک۔ رزلٹ تو ادھر ہی ٹھیک تھا، اس گھر میں کوئی نیڑے ہو جاندا ہے۔ ایہہ گراؤنڈ دی وجہ توں میرا کپتان صاحب۔ فریم وچ۔ میں ہو آمنا جی، میں سگریٹ پینا۔ اتھوں سکین بڑی ہونی۔ اگے کریے تو صحیح ہے۔ نہیں، جماعت دا نیٹ پیکج ہے نہیں، موبائل کول رکھ لے۔ کوئی نہیں نیٹ پیک۔ نہیں، کوئی نہیں۔ وائی فائی تے کنیکٹ ہے۔ اتھے وائی فائی تے چل جاندا۔ نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاضرین و ناظرین، سامعین و شائقین، ثمر بھروانے ولوں السلام علیکم۔ تساں ویکھدے پئے ہو یوٹیوب چینل ثمر بھروانا آفیشل، تے میں ہاں تہاڈا اپنا ثمر بھروانا۔ پنجابی ادب دے فروغ واسطے تے ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات تہاڈی خدمت وچ مصروف ہے۔ راتی تساں سنیا سنگر ناصر علی پریمی، امید ہے پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ہووے تاں اپنے اپنے کمنٹس وچ دسنا ہے، ناصر پریمی نے اچھی پرفارمنس کیتی ہے یا نہیں۔ اج میرے کول جیہڑے مہمان موجود ہن، انہاں دا نام ہے پرویز اقبال واصف سموروی صاحب۔ پرویز اقبال واصف سموروی دور حاضر دا چڑھدا سورج ہے، مالک عرشاں دے بخت لاوے۔ میرا بڑا پیارا تے تابعدار شاگرد ہے۔ نال اج ساڈے پروگرام وچ مہمان خصوصی تشریف لے کے آئے ہن جناب مہر محمد اویس سمور صاحب آف چک 245 چاڑھ سمور۔ انہاں دے نال مہر عمر فاروق سمور صاحب، چک 245 سموراں والا۔ چک 251 سموراں والا، سوری جی۔ نہایت شکر گزار عبدالرحمن صاحب، Hello brother, how are you? بالکل ٹھیک ہاں جناب، اللہ پاک دی مہربانی، I am fine. جی، سدا ہسدے تے وسدے رہو۔ جناب تشریف لے کے آئے جناب فلک شیر جوڑا صاحب، آہدن بسم اللہ بھروانہ صاحب جی، ستاں واری بسم اللہ جناب بھائی فلک شیر جوڑا صاحب۔ عبدالرحمن صاحب، شکریہ جی۔ بھائی عبدالرحمن صاحب جی، نہایت شکر گزار، تشریف گھن کے آئے۔ ڈرامیاں دے فنکار، مزاحیہ فنکار محمد خان چانن۔ اے جی، اے چانن، چانن کر دتے نیں۔ محمد خان چانن دا پانی دا رولا پتہ نہیں مکا کہ نہیں۔ السلام علیکم محمد خان چانن صاحب۔ بسم اللہ استاد جی۔ کیا حال ہے لالا؟ خیریت جناب، دعائیں استاد جی۔ تہاڈا ڈرامہ آیا ای پانی دا رولا، پانی دا رولا کوئی مکا کہ کوئی نہ چونسے تے تیرا؟ کوئی لڑائی بھڑائی ہوئی آئی استاد جی۔ مکا جے تے کوئی نہیں۔ اچھا۔ جی، جدوں وی مڑ سانوں لڑائی پاونی پونی ہے۔ جی، ملک احمد نواز رضانی صاحب، مہربانی، وعلیکم السلام، شکر گزار جی۔ پانی دا رولا اس واری واری مڑ آئی کھڑی ہے۔ جی، آئی کھڑی ہے جی۔ جی، جھنگ ورثہ ایچ ڈی، مہربانی جناب، جھنگ ورثہ ایچ ڈی والے میرے بھرا تشریف لے کے آئے۔ تے پانی دی واری آئی کھلی ہے محمد خان چانن، تے اس واری، قیصر شہزاد زخمی صاحب، حال سیٹل یونان، شکر گزار جی، قیصر شہزاد زخمی صاحب۔ واری مڑ آئی کھلی ہے تے اس واری چونسا وی جیہڑا ہے نا بندے سدی کھلا ہے۔ خیر ہووے جی، مک لینے آں۔ لڑائی اس واری وڈی نہ پے جاوے۔ میری صلاح ہے اس واری ٹبر نوں گھل، آپ کوئی نہ جا۔ یا کئی کرینے آں جی، میرا تاڑا۔ مہربانی جی اعظم بھائی، وعلیکم السلام۔ شکریہ جی جھنگ ورثہ ایچ ڈی والے جی، یاری چینل والے، یاری علیہ السلام مدد جی۔ جی عزیز محترم محمد جہانگیر خان سپرا صاحب، وعلیکم السلام۔ جی تابعدار جھنگ ورثہ ایچ ڈی چینل، جھنگ ورثہ ایچ ڈی چینل میرا اپنا چینل ہے۔ میرے ناظرین نوں اور شائقین نوں گزارش ہے جھنگ ورثہ ایچ ڈی نوں سبسکرائب کرن۔ جی شیراز جوئیہ صاحب، مہربانی جی شیراز جوئیہ صاحب، وعلیکم السلام۔ پانی دی لڑائی اس واری وڈی نہ پے جاوے چانن۔ جی، جی۔ جی سنگر جاوید علی شیرازی، وعلیکم السلام۔ میں بالکل ٹھیک ہاں جاوید علی، توں اپنا گانا ریکارڈ کر، میں ریکارڈ کر رہیا ہاں۔ تابعدار ہیں جی جھنگ ورثہ ایچ ڈی۔ پرویز اقبال واصف سموروی صاحب میرے نال ہن، انہاں دی نظم دیاں کافی ڈیمانڈاں، فرمائشاں آ چکیاں۔ واصف سموروی دی نظم سنائی جائے۔ بسم اللہ۔ تے کشمیر توں اک بندہ لکھیا ہویا تاں ہائی، پتہ نہیں۔ میں آپ نوں آکھیا ہے کہ موبائل آیا تاں۔ نہیں، گل تاں کرن۔ جاوید علی شیرازی صاحب، شکریہ۔ پہلی تاریخ کو۔ نوید اللہ صاحب، وعلیکم السلام، شکر گزار جی نوید اللہ صاحب۔ حاضرین تشریف لے کے آئے نواب صدام حسین چچکانہ سیال صاحب، سیال رائٹس چینل والے۔ سیال رائٹس وی کمال the channel ہے۔ اس چینل دے اُتے ذاکر اہل بیت وسیم العباس خان بلوچ صاحب دا بڑا اخیر دا مصائب دی ویڈیو اپلوڈ ہے تازہ تازہ۔ سیال رائٹس تے جنہاں لوکاں ذاکر وسیم العباس بلوچ صاحب نوں سننا ہووے، او سیال رائٹس توں سنن۔ مشہور زمانہ ذاکر وسیم عباس بلوچ صاحب سیال رائٹس تے موجود ہن۔ جنہاں سننا ہووے، او سن سکدے ہن۔ ایہہ سیال رائٹس والا کجھ نہیں آہدا۔ نعمان خان چانو۔ جی جی استاد جی۔ چٹکی مڑ تاں نہیں کھڑی گئی تیری؟ جی، کوئی شک تاں مینوں پوندا ودا جی۔ ہن بھلا وگدی ہے کہ نہیں؟ نہیں، کدے کا گیا؟ دوئے بندے کول مرا کے ویکھیا۔ ایہی گل ہے جی، ہن دوئے بندے والی۔ وی رانا امان اللہ جوئیہ صاحب، ڈیرے تے آئے جناب جوئیہ صاحب، اساں کدھر جاونا ہے؟ تہاڈے راہواں تے۔ Daily latest مشاعرہ پنجابی پوئٹ ناصر علی تائب۔ جی، جھنگ ورثہ ایچ ڈی تے موجود ہے ناصر علی تائب دا بالکل نواں مشاعرہ۔ جیہڑے ناصر علی تائب دے شوقین ہن، او جھنگ ورثہ ایچ ڈی توں ناصر علی تائب دا مشاعرہ سن سکدا ہے۔ رانا امان اللہ، رانا نواب امان اللہ جوئیہ صاحب، ایہہ رانا نواب امان اللہ جوئیہ صاحب او ہن جنہاں دے سر دے اُتے چانن تیرے نال بلارے کریندا۔ جی جی، ہاں۔ چونسا ویندے بلارے کریندا۔ اچھا، جیہڑا چونسا تینوں آہدا نا بھئی ہر ویلے امان اللہ جوئیے دے ڈیرے دے اُتے پولیس بیٹھی۔ پولیساں دے ڈھک ہوندے ہن۔ ہاں، ایہہ او امان اللہ، جی ہاں، بھاویں بالکل۔ پولیس ہن نال لئی آندا ہوسی، تکڑا ہو گیا۔ بلارے تیرے ہوئے ہن چونسے نال تے چونسا ہے اوہدا بیلی۔ جی ہاں۔ ایہہ اپنا دھیان توں آپ کرنا میری مانگی۔ منت کریندے ہاں رانے امان اللہ نوں وی اوہنوں ڈکے۔ ایہہ میرا دل ہے، قیصر شہزاد زخمی صاحب دا وی دل ہووے تے باقی سارے بھراواں دا، تے پرویز اقبال واصف سموروی صاحب نوں آہنے کہ سانوں کجھ کلام سنا۔ جی، پرویز اقبال واصف سموروی صاحب، اگر موڈ ہے تاں جی، بسم اللہ صاحب۔ اپنے کلام توں محظوظ فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد محترم عزت مآب مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب، جناب مزاحیہ شاعر، مزاحیہ فنکار محمد خان چانن صاحب۔ جی جی، بسم اللہ جی۔ جناب مہر محمد اویس سمور صاحب، میرے چھوٹے بھائی مہر عمر فاروق سمور صاحب۔ استاد جی، اجازت لیندے ہویاں عقیدتاً شعر۔ واہ واہ۔ جہاں تے صابر کروڑاں ویکھن، حسین تیری مثال کوئی نہیں۔ جہاں تے صابر کروڑاں ویکھن، حسین تیری مثال کوئی نہیں۔ تیرے جتنا زمانے اندر رتبہ کہیں دا کمال کوئی نہیں۔ کیا بات ہے۔ تیرے جتنا زمانے اندر رتبہ کہیں دا کمال کوئی نہیں۔ کوئی جتنا صاحب جگیر ہووے تے بھاویں جتنا امیر ہووے، جے صدقہ پنجاں دا نہیں سمجھدا تاں رزق اس دا حلال کوئی نہیں۔ ہاں، کیا بات۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جے صدقہ پنجاں دا نہیں سمجھدا تاں رزق اس دا حلال کوئی نہیں۔ جیہڑا نوکر شبیر تیرا اے، جہاناں دوواں چ او سرخرو اے۔ بے شک۔ دیہاڑے محشر دے تیرے منکر دی کرنی مدنی سنبھال کوئی نہیں۔ کیا بات۔ دیہاڑے محشر دے تیرے منکر دی کرنی مدنی سنبھال کوئی نہیں۔ ایہہ صرف مسلم دے منہ دی گل نہیں، مثال کافر وی دیندے رہسن۔ جی۔ ہزاراں گھاٹے وی جھل کے باطل نوں جھکیا زہرا دا لال کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ۔ ہزاراں گھاٹے وی جھل کے باطل نوں جھکیا زہرا دا لال کوئی نہیں۔ اور تیرے وانگوں ایہہ تا قیامت کوئی حق دا پرچم بلند نہ کرسی۔ جی۔ سناوے قرآن نیزے چڑھ کے، ایہہ کہیں دی واصف مجال کوئی نہیں۔ کیا بات، کیا بات۔ سناوے قرآن نیزے چڑھ کے، کہیں دی واصف مجال کوئی نہیں۔ کہ تیرا اپنا ظن اے دل آئی کر، میرے نال مقابلہ لا کے۔ مہربانی جی مخلص جوئیہ صاحب، نوازش رانا امان اللہ جوئیہ صاحب دی طرفوں واصف سموروی صاحب نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی جی، مہربانی جھنگ ورثہ HD والے۔ تیرا اپنا ظن اے، دل لائی کر میرے نال مقابلہ لا کے۔ اگے کدی وی کوئی نہیں سرخرو ہویا سجناں دے نال ونجا کے۔ کیا بات ہے۔ جی۔ اور ویسے حق نہیں ہوندا چھوڑ ونجن دا، منہ منگی سنگت بنا کے۔ پوڑی چھکی ای بس صرف رب سئیں، کوٹھے تے سجن چڑھا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کیا بات ہے آصف صاحب، کیا بات۔ جی، ماں بعد جہان تے چس کائی نہیں، شالا کہیں توں وی وچھڑے ماں نہیں۔ یوسف سانول بلیانہ صاحب شکر گزار جی، فلک چر جوڑا صاحب۔ ماں بعد جہان تے چس کائی نہیں، شالا کہیں توں وی وچھڑے ماں نہیں۔ مہربانی جی ملک خالد صاحب۔ ماں بعد جہان تے چس کائی نہیں، شالا کہیں توں وی وچھڑے ماں نہیں۔ ماں نہیں۔ جو مر ویندن لاڈ زمانے دے، امدی سکھ دی نیند کداں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے استاد جی۔ تے ماں دکھاں دا چھتر اے، ثمر دا چن، چائے سر توں مہر دی چھاں نہیں۔ ماں ٹکرے نہیں تاں کوئی شک نہیں، گھر وڑیاں ٹھردا ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے استاد جی۔ کہ لائے ویہدیاں نال تھکیڑے گئے، متھے لگیاں دکھ وی ٹر گئے۔ واہ، مہربانی شیراز جوئیہ صاحب۔ لائے ویہدیاں نال تھکیڑے گئے، متھے لگیاں دکھ وی ٹر گئے۔ بس دور آ سگھنی چھاں آلے، اج کل او رکھ وی ٹر گئے۔ اور جیہڑے ڈٹھیاں ہنج ہو ویندی ہا، من بھاونے مکھ وی ٹر گئے۔ دکھاں نال پئی وس صرف نبھدی اے، ٹری ماں تاں سکھ وی ٹر گئے۔ کیا بات۔ بہت اچھی، کیا بات ہے واصف صاحب۔ شالا خالق کہیں دے گلشن توں کدی ثمر بہار نہ کھسے۔ کیا بات ہے شاہ جی، واہ۔ ماں جگ تے چھاں اے رحمت دی، اے چھاں کدی یار نہ کھسے۔ کیا بات ہے استاد۔ تے بھاویں کھس لے زندگی مالک ہے، واہ، پر ہک اعتبار نہ کھسے۔ اللہ انج ازمائشاں لکھ لائے لے، پر ماں دا پیار نہ کھسے۔ واہ، واہ، واہ۔ مڑ سائیں تھوڑا سنیا، کیا بات ہے۔ شالا خالق کہیں دے گلشن توں کدی ثمر بہار نہ کھسے۔ حیاتی ہووے سائیں۔ ماں جگ تے چھاں اے رحمت دی، اے چھاں کدی یار نہ کھسے۔ واہ۔ بھاویں کھس لے زندگی مالک ہے، پر ہک اعتبار نہ کھسے۔ اللہ انج ازمائشاں لکھ لائے لے، پر ماں دا پیار نہ کھسے۔ کیا بات ہے شاہ جی، واہ۔ مہربانی جی شیراز جوئیہ صاحب، جاوید علی صاحب، بھائی جمشید علی صاحب، وقاص سمور جی، وقاص سمور صاحب، شکریہ۔ مہربانی جی بھائی وقاص سمور صاحب۔ ملک احمد نواز رندانی صاحب، شکر گزار جی۔ جی واصف سموروی صاحب۔ کہ ہک وار جے تار ترٹ جاوے، وت پیار دا کیہڑا فائدہ اے۔ جناب مہر محمد وقاص سمور صاحب، بہت شکریہ جی۔ ہک وار جے تار ترٹ جاوے، وت پیار دا کیہڑا فائدہ اے۔ جداں لگدا نہ سدھ نیتا ہووے، اعتبار دا کیہڑا فائدہ اے۔ اور اتوں ہور تے اندروں ہور ہووے، اس پیار دا کیہڑا فائدہ اے۔ جداں پک کے واصف کوڑ تے ہیں، تکرار دا کیہڑا فائدہ اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ اس بشر دی خواب وچ ملن سوا ہوندی ممکن دید وی کائی نہیں۔ ٹھیک ہے۔ بھائی چندن صاحب۔ جی، جی، بسم اللہ جی۔ اس بشر دی خواب وچ ملن سوا ہوندی ممکن دید وی کائی نہیں۔ جئیں سال توں بعد وی گھر آ کے کرواونی عید وی کائی نہیں۔ ہکو ہے جیندے ہجر دی پیڑ توں چوکھی، ہوندی پیڑ شدید وی کائی نہیں۔ جیندے وس صرف وطن تے آوݨ دی مینوں صرف امید وی کائنی۔ جیویں، جیویں، واہ واہ۔ سجݨ در در پنا چھڈدن، بڑے شاہ زور ہوندے۔ واہ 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 واہ، کیا بات ہے صاحب، واہ۔ سجݨ در در پنا چھڈدن، بڑے شاہ زور ہوندے نی، ایہہ شکلوں سادھ ݙسدے نی تے اندروں چور۔ کیا بات ہے استاد جی۔ ارے واصف، توں اپݨے دل تے بھلدا ایں میرا چن، او زمانہ ای نہیں، جیڑھے ہن خون دے چھڈدے، او مجنوں ہور۔ کیا بات ہے، کیا بات ہے، مکرر کرے۔ کیا بات ہے۔ جی، مہر محمد اویس سمور صاحب، بھائی عمر فاروق سمور صاحب، سجݨ در در پنا چھڈدن، بڑے شاہ زور ہوندے نی۔ کیا بات ہے۔ ایہہ شکلوں سادھ ݙسدے نی تے اندروں چور ہوندے نی۔ توں اپݨے دل تے بھلدا ایں میرا چن، او زمانہ ای نہیں، جیڑھے ہن خون دے چھڈدے، او مجنوں ہور ہوندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت خوب، بہت خوب۔ کہ ٻہوں ڈھونڈیا اے، تیرے جیہا نہیں لبھیا، بوہا مڑ کھڑکایا تائیں اے۔ واہ واہ۔ ٻہوں ڈھونڈیا اے، تیرے جیہا نہیں لبھیا، بوہا مڑ کھڑکایا تائیں اے۔ ہر پاسیوں کڈھ کے آکھݨا چاہناں، انج وانگ چھڑا نہیں باہیں اے۔ اور تیرے بخت اچ ذہن توں لہہ ڳئی ہوسی، ڳل یاد کریناں خواہیں اے۔ شاباش۔ میرے آلیاں واصف نکھڑ ڳیاں، کسے مل نوں سݙݨیاں جاہیں۔ واہ واہ واہ، مہربانی جی۔ اسلامک پروڈکشن والے جناب مہر محمد آصف ملاح صاحب، بہت شکریہ جی، اللہ پاک تہاڈی وی زندگی دراز کرے۔ رڑھ رپڑ کے امدے ہن وچارے، سمجھیا وی کر۔ کیا بات ہے سر جی، واہ۔ اور رڑھ رپڑ کے امدے ہن وچارے، سمجھیا وی کر۔ اے کھلے رکھدن سخی اپݨے دوارے، سمجھیا وی کر۔ واہ سر جی، واہ۔ میرے کملے تے پاگل پن دا مقصد ہے، میں پاگل نہیں۔ کجھ راز اچ وی ہوندے ہن اشارے، سمجھیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے سر۔ کیا بات ہے۔ کہ اوہدا چھڈ دے کھاڑا دل کملا، ایویں ہولا تھیندا وتنا اے۔ اوہدا چھڈ دے کھاڑا دل کملا، ایویں ہولا تھیندا وتنا اے۔ کیوں کر کے قید ضمیر اپݨا، گھٹ صبر دے پیندا وتنا اے۔ تے غربت دے واصف ویلݨے وچ ݙینہہ رات ولیندا وتنا اے۔ ݙکھ اتنے سہہ کے مجھ دا کلیا ای، جیڑھا اڄݨ وی جیندا وتنا۔ واہ، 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 واہ۔ واہ یار، کیا بات ہے۔ سنیہا دے کے گھلیاں ہن خزاواں، رو کے ہٹ آئیاں، او نہیں کنڈی کھلیندا، کل ہواواں رو کے۔ واہ۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ میں دے پیغام گھلیاں ہن خزاواں، رو کے ہٹ آئیاں۔ او نہیں کنڈی کھلیندا، کل ہواواں رو کے ہٹ آئیاں۔ او وی منظور نہ ہوئیاں سما۔ کیا بات ہے، کیا بات۔ کیا بات ہے۔ کہ ایہہ جوں فطرت ہے تیری نسل دے وچ، مینوں روز روائیں تیرا حق بݨدا ہے۔ واہ۔ ایہہ جوں فطرت ہے تیری نسل دے وچ، مینوں روز روائیں تیرا حق بݨدا ہے۔ مینوں ٹنگ کے ہجر دی سولی تے جیویں چن لٹکائیں تیرا حق بݨدا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اور میرے پھل دے بدلے ٻالاں توں ودا پتھر مرائیں تیرا حق بݨدا ہے۔ چواں پاسیوں کڈھ کے دل دے شہر اچ ہݨ ہور وسائیں تیرا حق بݨدا ہے۔ کیا بات۔ مہربانی جی، فلک شیر جوڑا صاحب۔ اور غلام مرتضیٰ بزمی صاحب دی فرمائش ہے جی کہ سجݨ در در پنا چھڈدن، بڑے شاہ زور ہوندے۔ واہ۔ ایہہ شکلوں سادھ ݙسدے نی تے اندروں چور ہوندے نی۔ توں اپݨے دل تے بھلدا ایں میرا چن، او زمانہ ای نہیں، جیڑھے ہن خون دے چھڈدے، او مجنوں ہور ہوندے۔ اور تیرے سانگے سکھا چھڈیا ہے، صبر دا جام پی چھڈیا۔ واہ، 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 کیا بات ہے سر جی۔ تیرے سانگے سکھا چھڈیا ہے، صبر دا جام پی چھڈیا ہے۔ زباں تے پہرے لا چھوڑن، میں ہݨ ہوٹھاں سی۔ کیا بات ہے سر جی۔ تیرے سانگے سکھا چھڈیا ہے، صبر دا جام پی چھڈیا ہے۔ زباں تے پہرے لا چھوڑن، میں ہن ہوٹھاں نوں سی چھڑیا ہے۔ تے جٹ دا مردا ہن مر جاواں، آئے ترلے تاں نہیں ہوندے، جسم تے ماس نہیں لبھدا، جدائی دس پلے کی۔ جی، تیرے سانگے سکھا چھڈیا ہے، صبر دا جام پی چھڈیا ہے۔ زباں تے پہرے لا چھوڑن، میں ہن ہوٹھاں نوں سی چھڈیا ہے۔ تے جٹ دا مردا ہن مر جاواں، آئے ترلے تاں نہیں ہوندے، جسم تے ماس نہیں لبھدا، جدائی دس پلے کی چھڈیا۔ سائیں، میرا تاں دل پیا تہانوں سنے۔ نہ، نہیں، بسم اللہ۔ کیا بات ہے سائیں۔ ہاں جی۔ جی، محمد خان چانن۔ زندگی دے بھائیوال نوں تھوڑے۔